مدینہ تاجدار ختم نبوت علیہ السلام بیٹھے نے پیارے صحابہ دا پیارا مجمع لجپال نبی علیہ السلام نے فرمایا لا تمس النار مسلم من رآ او رآ من کہنا سبحان اللہ پیارے لجپال آقا علیہ السلام نے فرمایا میرے غلاموں جن نے کلمہ پڑھیا کلمہ طیبہ پڑھ کے کلمہ توحید و رسالت پڑھ کے جن نے اللہ دے ایک ہون دی گواہی دیتی ہے جب میں نے اللہ دا نبی تے آخری نبی تے رسول منن دی گواہی دیتی ہے فرمایا نے میں نے ویکھیا اپنی اکھاں نال نے میری زیارت کیتی ہے فرمایا میں پیارا نبی یہ گل کر رہا اللہ تعالیٰ نے انہاں سارے دے اتے جہنم دی اگ حرام فرما چھڑی ہے بلکہ لجپال آقا امام الانبیاء دے غلاموں سرکار مدینہ تاجدار ختم نبوت علیہ السلام نے اتھو تک فرمایا جن نے من وکھیا اونت بھی جہنم دی اگ حرام ہے اور جس مسلمان نے میرے ویکھن والے نو ویکھ لیا اللہ نے اونت دی برکت دے نال انہاں اتے بھی جہنم دی اگ حرام فرما چھڈی ہے اس واسطے ساڈا اہل سنت و جماعت الحمدللہ حنفیہ بریلویہ نظریہ قادریہ دا یہ عقیدہ کہ سونے نے حضور سائیں نے یار بڑے سونے سارے ملی ماشاءاللہ مل کے ایک آواز دینار کیونکہ نبی کریم دے پیارے صحابہ دا ذکر کرنا اے کوئی نما قبلی اے او قبل جڑا اللہ نے فرمایا ہے تے آمنہ دے لال نے بھی فرمایا ہے ذرا گج بج کے ماشاءاللہ سونے نے حضور سائیں نے یار بڑے سونے نے حضور سائیں نے یار بڑے تھوڑا ہو سولا کہ ماشاءاللہ کیونکہ اس پیاری جماعت کا ذکر خیر کیتا جا رہے ہیں جنہ نہ راتاں ویکھیاں نے نہ دہاڑاں ویکھیاں نے بلکہ اے نعرہ لایا حل انا ومالی الا لک یا رسول جڑا پیارے کریم آقا علیہ السلام نے پیارے صحابہ نے اپنے کریم آقا علیہ السلام نے نال اپنیاں محبتاں دا اظہار کیتا تے آن والی امت نو دسیا جے کلمہ سونے نبی دا پڑھنا ہے تے پھر کلمہ پڑھن تو بعد اے نعرہ بھی لانے کے کملی والے آ اے بددعا دے چہرے والے آ واللیل دیاں پیاریاں تے سونیاں زلفاں والے آ یاسین دیاں پیاریاں تے سونیاں دنداں والے آ جد اللہ دیاں پیارے ہاتھاں والے آ والفجر دی پیاری پیشانی والے آ علم نشرہ دے سونے سینے والے آ وما زاغ البصر دے خاج والے آ وما ینطق عن الہوانی پیاری تے سونی زبان والے آ سونے ساڈا ملک کچھ نہیں جو کوئی ساڈا ہے سارے دا سارا آمنہ دے لال ہے کملی والے آ تو آڈا ہے اس واسطے ذرا او پیارے صحابہ آج 14 صدیاں لنگ گئیاں آج جنہ دا ذکر زندہ جنہ دا کردار زندہ جنہ دی سیرت زندہ اور جنہ دے نام زندہ آج ممبروں تے جنہ دیاں گلنا پئی ہو رہی نے یہ ذکر خیر ہو رہے ہیں کیونکہ انہاں اپنی جان دی پرواہ نہیں کیتی اپنے مال دی پرواہ نہیں کیتی اپنی اولاداں دی پرواہ نہیں کیتی صحابہ دے تے نعرہ ہی ایڈا پیارا سی فرمایا لبیک یا رسول اللہ انا فداؤکا لبیک یا رسول اللہ انا فداؤکا فداک ابی و امی علیک یا رسول
پڑھنا صحابہ نے لبیک دا نعرہ بھی ماریا تے لبیک دا نعرہ لا کے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نالے لبیک دا نعرہ پہ لاندے نے تے نالے لبیک دے نعرے دا معنی پہ دستے نے ذرا پھر سو فریاد دھیان کرنا لبیک یا رسول اللہ کہنا لبیک یا مولانا ذرا لبیک